فقتل سبیل اللہ بالسیف افضل، فرمایا یہ جسم پیدا ہی مرن واسطے ہویا، ساری زندگی جناب ریٹائرڈ ہو گئے پینشنیں ہی کھانیاں، پھر پراڑی لینے، پھر جناب قوم دا مال جڑا جمع کی تو ہی کھانا دے بین تر جانا، فرمایا یہ جسم پیدا ہی مرن واسطے ہویا، ولو کانت الابدان، اینا سارے واسطے پیغام ہے جناب اپنے آپ کو پہچاندے پھر دیں کہ نہیں ہم ہمارے حضرت صاحب بڑے قیمتی ہیں، میں کہا چلیا اے شیخ بتا کہ ابن علی آیا تھا کیوں میرا تیرا شیخ کیوں تو قیمتی ہو گیا؟ بابا جی فرمانا جو مولا حسین مدینہ پاک بہ جاندے نا نظرانے دی کمی سی مولا حسین مریدہ دی کمی سی کسی شاید دی کمی سی، ذرا سنو ذرا مولا کائنات حضرت مولا حسین رضی اللہ تعالیٰ عنہ گئے نا، امام حسن مجتبیٰ فرماندے میں مدینہ پاک بھی نکلے نا تے بڑی اماں مدینہ پاک بھی جناب بکریاں دے جناب مجھاں دی جناب چارواں دی جناب انہاں دے جناب گوبر تے جناب میویاں اکٹھی کر رہی تے میں ویکھیا تے کہندے میں اماں جی نوں میں پہچان لیا، میں اماں جی نوں کہ اماں جی تسی وہی اماں جی نہیں ہو جدوں اسی میں تے حسین تے عبداللہ بن جعفر جدوں اسی آئے سی اوتھے حج کرن تسی ساڈے خیمے وچ ساڈی خدمت کیتی سی، ہاں اللہ فرمانا کیا بات رضا اس چمنستان کرم کی راہ راہ گلی جس میں حسین غزا ہے، ذرا سننا ذرا مولا حسین کی سخاوت ذرا سننا ذرا اہل بیت کے گھرانے کی ذرا سخاوت سننا، امام حسن مجتبیٰ فرماندے میں اماں جان نوں پڑھ لیا، میں کہا تسی وہی اماں جان کہ جی میں تانوں پہچان نہیں، امام حسن نے فرمایا میں تانوں پہچان لیا، امام حسن فرماندے تسی ساڈی خدمت کی جدوں اسی تین بندے آئے سی مکہ مکرمہ حج کرن آئے سی مینا دے مقام تے ساڈی جناب خدمت کیتی سی، امام حسن نے مجتبیٰ نوں نال ہاتھ پڑھیا تے گھر لے آئے تے فرمایا کی دتا کہ 1000 دینار سونے دے تے 1000 بکریاں دتیاں، تے پھر انہاں نے بازو ناپ کے تے مولا حسین دی بارگاہ وچ لے گئے امام حسن مجتبیٰ، فرمایا جی مولا حسین نے فرمایا بھائی جی اے وہی اماں جان ہیں جنہاں نے ساڈی جناب مینا دے مقام تے ساڈی خدمت کیتی تھی خیمے وچ، امام حسن مجتبیٰ نے فرمایا 1000 دینار میرے والوں بھی 1000 بکریاں میرے والوں بھی، عبداللہ بن جعفر رضی اللہ تعالیٰ عنہ آپ سے کون لے کے پتہ ہے نا روایات موجود ہے کیوں زندہ باد زندہ باد